اج دی ویڈیو وچ اسیں تہاڈے کولوں کجھ سوال پچھاں گے، جنہاں دے جواب جان کے امید ہے تہاڈے علم وچ اضافہ ہووے گا۔ ساڈا پہلا سوال ہے، پنج پیر کیہڑے نیں جنہاں دا ذکر ہیر وارث شاہ وچ ہے؟ اس سوال دا جواب ہے، بابا فرید شکر گنج رحمت اللہ علیہ، بہاؤالدین زکریا ملتانی، سید جلال الدین بخاری، لال شہباز قلندر رحمت اللہ علیہ تے خواجہ خضر۔ ساڈا دوسرا سوال ہے، مداری کیہنوں کہندے نیں؟ اس سوال دا جواب ہے، حضرت شاہ مدار رحمت اللہ علیہ نوں منن والے فقیر نوں مداری آکھیا جاندا ہے۔ تیسرا سوال، دھوبی پٹڑا کیہنوں آکھدے نیں؟ کشتی کرن والے پہلواناں دا اک داء، جیہدے نال اوہ مخالف نوں چھیتی ڈھاہ لیندے نیں۔ چوتھا سوال ہے، 14 طبق دا کی مطلب ہے؟ اس سوال دا جواب ہے، ست زمین تے ست آسمان، ایہنوں 14 طبق آکھیا جاندا ہے۔ پنجواں سوال، پہر the time کنا کو ہوندا ہے؟ ایہدا جواب ہے 3 گھنٹے دا، یعنی کہ 24 گھنٹے چ اٹھ پہر ہوندے نیں۔ ساڈا چھیواں سوال ہے، قصیدہ کڈھنا کیہڑا کم ہوندا ہے؟ ایہدا جواب ہے، چادر، سرہانے، میز پوش وغیرہ دی سوئی دھاگے نال سلائی کڑھائی کرنا۔ ستواں سوال، ڈھیکا کیہنوں آکھدے نیں؟ احمق، بے وقوف بندے نوں۔ اٹھواں سوال، سولہ آنے ٹھیک دا کی مطلب ہے؟ دا جواب ہے بالکل صحیح، 1 روپے وچ 16 آنے ہوندے سی۔ نوواں سوال ہے، باہرلی کسر ہو جان دے کی معنی نیں؟ اس سوال دا جواب ہے جن، بھوت، چڑیل دا چمبڑ جانا۔ 10واں سوال ہے، ممولا کس جانور نوں کہندے نیں؟ ممولا اک نکا جیہا پکھیرو ہے، جیہدے جسم تے کالیاں دھاریاں ہوندیاں نیں۔ 11واں سوال ہے، گڑتی یا گھٹی کی ہوندی ہے؟ ایہدا جواب ہے، جمن والے بچے نوں ماں دے ددھ توں پہلے جیہڑی شے چٹائی جاندی ہے، اوہنوں گھٹی آکھدے نیں۔ ساڈا آخری سوال ہے، سسری کی شے ہوندی ہے؟ اک نکا جیہا کیڑا جیہڑا دانیاں، آٹے تے کپڑیاں نوں کھا جاندا ہے۔ ویڈیو چنگی لگی ہووے تاں مہربانی کر کے ویڈیو نوں لائک تے چینل نوں سبسکرائب کر لو۔